حضرات ویسے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ذکر خیر یا آپ دی ولادت دا تذکرہ ربیع الاول دا محتاج نہیں ہے کہ ربیع الاول آئے تے حضور دی ولادت بیان کیتی جائے. اے تے ویسے ہی ایک اتفاق ہے. الحمدللہ اسی تے سارا سال سرکار دیاں گلاں کرنے ہاں, الحمدللہ پورا سال حضور دا تذکرہ کرنے ہاں, 12 مہینے نبی پاک علیہ السلام دا ذکر خیر کرنے ہاں. اور یاد رکھنا آپ دے آن دی خوشی ہے, اتنی خوشی ہے کہ میں بیان نہیں کر سکتا. نس نس وچ آقا دا پیار ہے, رگ رگ وچ آقا دی محبت ہے, آقا دا پیار ہے. توجہ فرمانا, توجہ فرمانا. حضرات نبی پاک علیہ السلام دے آن دی خوشی سال بعد جوش نہیں مار دی. الحمدللہ 24 گھنٹے ہی سرکار دے آن دی خوشی رہندی ہے. جے گل سمجھ آئے تو پھر کہنا ہے سبحان اللہ. کیوں بھئی نبی پاک دے آن دی خوشی ہے کہ نہیں؟ سال بعد یہ سارا سال خوشی ہے, ہر لمحہ خوشی ہے, ہر آن خوشی ہے, 24 گھنٹے خوشی ہے. اللہ اکبر کبیرہ. کوئی پل ایسا نہیں جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم دے آن دی خوشی نہیں. ہر ویلے خوشی ہے. 1450 سال پہلے کائنات دا نقشہ ہی ہور سی. برائیاں عام سن, جرائم عام سن, ظلم عام سی, ہائے ہائے بے راہ روی عام سی, شراب نوشی عام سی, جوا عام سی, ظلم و ستم عام سی. اللہ ذوالجلال نو اس قوم دی بے بسی تے ترس آیا, مالک کائنات نو اس قوم دی جہالت تے ترس آیا. اللہ ذوالجلال نے جہالت مٹان واسطے, ظلمت مٹان واسطے, بے راہ روی دا شکار قوم نو جنت دی سڑک تے چلان واسطے, مالک ارض و سما نے جہنم تے گڑے تے پہنچے ہوئے لوگاں نو بچا بچا کے جنت دے رستے لان واسطے میرے تیرے مصطفیٰ نو دنیا اندر مبعوث فرمایا. میرے پاک نبی آئے, رہبر بن کے آئے, رہنما بن کے آئے, مقتدا بن کے آئے, پیشوا بن کے آئے, جگدان دے پیر بن کے آئے, ہر خوبی دی اخیر بن کے آئے, سراج منیر بن کے آئے, بدر منیر بن کے آئے, نیر بطحا بن کے آئے, انجم طاہا بن کے آئے, مہر تدلا بن کے آئے, زینت کعبہ بن کے آئے. حضرات سنیے, اللہ نے اتنی نعمتیں عطا کیتیاں ہیں بندہ گن نہیں سکدا, شمار نہیں کر سکدا. اکھیاں اللہ دی نعمتیں, سارے بولو اکھیاں اللہ دی نعمتیں. زبان بولو بولو زبان اللہ دی نعمتیں, کان اللہ دی نعمتیں, ہاتھ پیر اللہ دی نعمتیں. میں صدقے جاواں قربان جاواں, اے ساری نعمتاں ایک پلڑے اندر رکھیاں جان, آمینہ دے لال نو ایک پاسے رکھیا جائے. رب کعبہ دی قسمیں ساری کائناتیاں نعمتاں مل کے نعمت مصطفیٰ دا مقابلہ نہیں کر سکتی. آئیے سنیے, مالک کائنات نے اپنی نعمتاں یاد دلائیاں, مالک کائنات نے اپنی نعمتاں دا تذکرہ فرمایا. پورے قرآن اندر اللہ پاک نے کتے نہیں فرمایا اے بندیا میں تینوں اکھیاں دتیاں میں تیرے تے احسان کیتا ہے. پورے قرآن اندر اللہ نے نہیں فرمایا اے بندے میں تینوں کان عطا فرما کے تیرے تے احسان کیتا ہے. سارے قرآن چ اللہ پاک نے کتے نہیں فرمایا اے میرے بندے میں تیری زبان بنا کے میں تیرے تے احسان کیتا ہے. پورے قرآن اندر اللہ پاک نے کتے نہیں فرمایا او بندیا میں تیرا دل دماغ بنا کے میں تیرے تے احسان کیتا ہے. حالانکہ لوگو اللہ دے احسان نے ایک دوسرے تو بڑھ کے احسان نے اللہ اللہ, مگر مال کے کائنات نے احسان کر کے جتایا نہیں. ایک کو احسان جتایا ہے جیدہ نام محمد, اچھی کہو صلی اللہ. مال کے کائنات نے ایک احسان کر کے جتایا جیدہ نام مصطفیٰ جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وسلم. میں صدقے جاواں قربان جاواں, سب تو بڑی اللہ دی نعمت ہے, سب تو بڑا اللہ دا احسان ہے. آقا دا نام آئے, مسلمانہ نبی پاک دا ذاتی یا صفاتی نام آئے. کوئی مومن چپ نہیں رہنا چاہیے, نبی پاک دی ذات تے درود پڑھنا ہے. سونے تے درود تے سلام پڑھیے, ہار کھیڑی ہار صبح شام پڑھیے. سارے کہو, چلو گونگیاں نو چھٹی, باقی کہو سبحان اللہ.
آقا تے درود تے سلام پڑھیے ہر گھڑی ہر صبح شام پڑھیے پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں پڑھیا درود تے بلاواں ٹل گئیاں کملی والا آیا تے باہر مل گئیاں مکے غم میں خوشیاں ہزارہ مل گئیاں کملی والا آیا تے باہر مل گئیاں میرے اہل سنت ویرو اہل حدیث ویرو اللہ واللہ دیوبندیو بریلویو اور الذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے اور الذکر حبیب کریے اپنا بلندی تے نصیب کریے جنتانو جاون لئی اے راواں مل گئیاں جنتانو جاون لئی اے راواں مل گئیاں کملی والا آیا تے باہر مل گئیاں حضرات گرامی مالک کائنات نے اپنی نعمتاں یاد کروائیاں نے تاکہ میرا بندہ میری یاد تو غافل نہ ہو جائے اے میرا بندہ میری یاد تو دور نہ ہو جائے اے میرا بندہ میری نعمتاں تو غافل نہ ہو جائے مالک کائنات نے اپنی نعمتاں یاد دلائیاں اور لوگو اللہ دا قرآن سن لو مالک کائنات نے فرمایا الم نجعل الارض مہادا سونا والا کتھے بیٹھا ہے میک دے نال منہ لاؤ تے بولدا ہے جے دور ہو جو تو بند ہو جاندا ہے نا ذرا سیٹ کر یار آواز سیٹ نہیں تیری حضرات گرامی توجہ فرماؤ مالک کائنات دا قرآن آیا ہے الم نجعل الارض مہادا والجبال اوتادا وخلقناکم ازواجا وجعلنا نومكم سباتا وجعلنا الليل لباسا وجعلنا النهار معاشا وبنينا فوقكم سبعا شدادا وجعلنا سراجا وهاجا وأنزلنا من المعصرات ماء ثجاجا لنخرج به الله والله لنخرج به حبا ونباتا وجنات الفافا مالک کائنات نے زمینہ دا تذکرہ فرمایا آسمانہ دا تذکرہ فرمایا رات دا تذکرہ فرمایا دن دا تذکرہ فرمایا نیند دا تذکرہ فرمایا آرام دا تذکرہ فرمایا بندے تیرے جوڑا جوڑا بڑھ کے آن دا تذکرہ فرمایا آسمان تو برسن والی بارش دا تذکرہ فرمایا اللہ واللہ اللہ انج اللہ پاک نے اپنی نعمتاں یاد دلائیاں میرا بندہ میری نعمتاں تو غافل نہ ہو جائے میری یاد تو غافل نہ ہو جائے دوسرا مقام سورۃ البلد 30واں پارہ مالک کائنات نے 3-4 نعمتاں یاد دلائیاں الم نجعل لہ عینین الم نجعل لہ عینین ولسانا وشفتین اللہ اکبر کبیرہ ولسانا وشفتین وہدیناہ النجدین اللہ پاک نے جو نعمتاں یاد دلائیاں نعمتاں یاد کروائیاں اللہ واللہ اللہ احسان کر کے جتایا نہیں ایک کو احسان جتایا ہے مالک کائنات نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا اللہ پاک نے فرمایا اللہ نے مومنات سال کر چڑھے آئے مومنات سال کیتا ہے اکھیاں تے کافران بھی دیتیاں نے کان اللہ نے یہودیوں بھی عطا فرمائے زبان اللہ پاک نے مشرکوں بھی عطا فرمائی دل تے دماغ اللہ نے سکھاں بھی عطا فرمائے ہاتھ پیر اللہ نے ہندوانوں بھی عطا فرمائے اللہ واللہ اللہ اے ساری نعمتاں ہر قسم دے لوگاں نو عطا کیتیاں آمینان دلال اللہ نے صرف مومنان نو عطا فرمایا تکبیر شان مصطفیٰ عظمت مصطفیٰ
محمد خالد مجاہد صاحب. یہ کی خیال ہے انعام بھی قاری سمیع اللہ دے تے نعرے بھی قاری سمیع اللہ ہی لاوے؟ تسی صرف سنن واسطے ہی ہو اور تسی بھی کہ ہلو جلو کو حرکت کرو. اللہ تہاڈا آنا قبول فرمائے. ایتھے جویں خوش بیٹھے ہو اللہ خوشی خوشی جنت دا داخلہ عطا فرمائے. اللہ تانوں سارے نوں انجم صاحب دے نال مکے مدینے لے جائے. ہاں انشاءاللہ اللہ دے حبیب نال پیار دے شعر بھی سنائے. اج قاری انجم صاحب دی قاری سمیع اللہ صاحب دی نانی واسطے انجم صاحب دی والدہ واسطے خصوصی دعا کرنی ہے. او میرے واسطے بڑیاں دعاواں کر دی. اللہ عثمان جنت دیاں بہاراں عطا فرما. اور کہہ دیو اللہ عثمان جنت دیاں بہاراں عطا فرما. سیدہ عائشہ صدیقہ دا ساتھ نصیب فرما. اللہ جتنیاں بھی ماما ٹر گیاں ساریاں ماما نو بی بی فاطمہ دا ساتھ نصیب کر دے. حضرات گرامی جڑی بات میں عرض کرنا چاہ رہے ہیں سب تو بڑی اللہ دی نعمت میرا مصطفیٰ ہے. سب تو بڑا اللہ دا احسان میرا مصطفیٰ ہے. سب تو بڑا اللہ پاک دا انعام میرا مصطفیٰ ہے. سب تو بڑا اللہ پاک دا کرم تے فضل میرا سب تو بڑا اللہ پاک دا فضل و کرم میرا تیرا مصطفیٰ ہے. اللہ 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 بھئی اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا. سارے بولو سارے اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا. سال بعد نہیں 24 گھنٹے ہونا چاہیے بھئی اللہ دے حبیب نال اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا. بس قولی نہیں جی عملی اظہار ہونا چاہیدا. اللہ اکبر کبیرہ. صورت تے سیرت جی دی سب نالوں آلائی. صورت تے سیرت جی دی سب نالوں آلائی. شان تے مقام جیدہ شان تے مقام جیدہ جاگ نال بالائی. جے نہیں سمجھ آئی پھر دوبارہ سن لو. محبت دیاں گلاں پیار دیاں گلاں اللہ اللہ اللہ. صورت تے سیرت جی دی اللہ بابیاں دا پیار قبول فرمائے. انہاں نے لال دیتا اللہ انہاں نو ہرے عطا فرمائے. اور کہہ دیو چلو میں تواڈے واسطے بھی دعا کرنا اللہ تانوں بھی بے بہا عطا فرمائے. اللہ اینے دے کہ حج تے چلے جاؤ. اللہ اینے دے کہ عمرے تے چلے جاؤ. گل دھیان نال سننی ہے جملہ دھیان نال سننا ہے. اللہ اکبر کبیرہ. حضرات گرامی محبت دی گل پیار دی گل. صورت تے سیرت جی دی جگ نال آلائی. شان تے مقام جی دا سب نال بالائی. ایسے سونے دے غلاماں وچ ایسے آقا دے غلاماں وچ شمار ہونا چاہیدا. ایسے آقا دے غلاماں وچ شمار ہونا چاہیدا. اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا. اللہ اکبر کبیرہ. جس دا پسینہ مہکے وانگ کستوریاں. تسی بول دے نہیں تواڈیاں کی نے مجبوریاں. جس دا پسینہ مہکے وانگ کستوریاں. سیاں نہ جان ساڈے کولوں ہن دوریاں. سیاں نہ جان ساڈے کولوں ہن دوریاں. بھی آقا دے شہر وچ کاروبار ہونا چاہیدا. بھی آقا دے شہر وچ کاروبار ہونا چاہیدا. اللہ دے حبیب نال پیار ہونا چاہیدا. حضرات میں عرض کر رہا سا سب تو بڑی اللہ دی نعمت میرا مصطفیٰ ہے. سب تو بڑی اللہ دی نعمت اکھیاں چھوٹی نعمت ہے. زبان چھوٹی نعمت ہے. کان چھوٹی نعمت ہے. دل دماغ چھوٹی نعمت ہے. زندگی چھوٹی نعمت ہے. تندرستی چھوٹی نعمت ہے. میرا کملی والا مصطفیٰ اللہ دی سب تو بڑی نعمت ہے.
اللہ تیری جوانی چ برکت کرے بندیاں نو چارج کیتا ہی حضرات گرامی جڑی بات مرض کرنا چاہ رہے ہیں میرے پاک نبی آئے اللہ دا انعام بن کے آئے میرے تیرے پاک نبی آئے اللہ دا تحفہ بن کے آئے حدیث پاک اندر آندا ہے آپ نے فرمایا لوگو میں تواڈے واسطے اللہ دا تحفہ بن کے آیا اللہ دا تحفہ بن کے آیا اللہ اکبر کبیرہ او یار تحفیاں دی قدر کری دیئے یہ اللہ دا تحفہ ہے میرا مصطفیٰ آپ دی سنت عمل کرو یہ نبی پاک دی قدر ہے اللہ دا تحفہ ہے میرا مصطفیٰ آپ دی فرما برداری کرو آپ دی سنت نال پیار کریا کرو آپ دے طریقے نال پیار کریا کرو اللہ اکبر کبیرہ آپ دی ادامہ نال پیار کریا کرو آپ دی سنتاں نال پیار کریا کرو میں صدقے جاواں قربان جاواں میرے پاک نبی دے آن تو پہلے لوگوں ہر بندہ ہی اپنا اپنا الہ بنا کے دی پوجا کر رہے ہیں کوئی پتھر دا مجسمہ پوجدا ہے کوئی مٹی دی مورتی پوجدا ہے اللہ اللہ کوئی درخت دی پوجا کردا ہے کوئی حجر تے شجر دی پوجا کردا ہے مسلمانوں ذرا توجہ کر دیا جانا لوکی پوج دے سن پہ حجرانو توجہ فرمانا میرے اپنے بنائے جملے لوکی پوج دے سن پہ حجرانو کوئی حجرانو کئی شجرانو ہر بندے دا رب وکھرا وکھرا ہے کوئی مٹی دا رب پوجدا ہے کوئی چاند دی پوجا کردا ہے کوئی سورج نو خدا بنائی بیٹھا ہے کوئی تارے نو اپنا حاجت روا بنائی بیٹھا اللہ اللہ کوئی گاچی دا رب پوجدا ہے مسلمانہ کو ستواں دا رب بنا کے پوجدا ہے لوکی پوج دے سن پہ حجرانو کوئی حجرانو کئی شجرانو اونا در در دیاں پجاریانو توجہ توجہ اونا در در دیاں پجاریانو بھائی ارشد صاحب توجہ فرمانا بڑا سفر کر کے آئے اللہ تنو حج کرائے اونا در در دیاں پجاریانو ایک در تے سونا چکان آیا کائنات دا سونا امام آیا کائنات دا بن کے امام آیا جد حسن دی جگ وچ تم پہ گئی سارے نبیاں دا سلطان آیا کائنات دا سونا امام آیا لوگوں میرے پاک نبی دے آن تو پہلے ان کانو من قبل لفی ضلال مبین اللہ دا قرآن کہندا ہے میرے نبی دے آن تو پہلے ظلمتا سن اللہ دا قرآن کہندا ہے میرے نبی دے آن تو پہلے ہنیرے سن اللہ دا قرآن کہندا ہے میرے نبی دے آن تو پہلے ظلمتا سن اللہ دا قرآن کہندا ہے میرے نبی دے آن تو پہلے جہالتاں ہی جہالتاں سن کیسی جہالتاں سن بیٹا پیدا ہوئے تے جشن منائے جاندے پتر جمے تے خوشیاں منائیاں جاندیاں جے بیچاری بیٹی پیدا ہو جاندی سوگ منایا جاندا ہے اللہ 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 او بچیاں روندیاں تے کرلاندیاں نو بچیاں روندیاں تے کرلاندیاں نو 9 ربیع الاول دی محفل پاک جانے والو اج میرے نبی دی ولادت دا دینے میں کیوں نہ سرکار دی ولادت دی گل سناواں میں کیوں نہ نبی پاک دی آمد دی گل کراں میں کیوں نہ نبی پاک دی تشریف آوری دی گل کراں اللہ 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 حالانکہ لوگ اختلاف نبی پاک دی ولادت دی تاریخ اندر سب تو زیادہ مضبوط روایت 9 والی ہے سب تو مضبوط روایت 2 والی روایت بھی ہے مولانا احمد رضا خان نے اپنے فتاوہ رضویہ دی جلد نمبر 26 لکھے ہیں آپ 8 ربیع الاول نو پیدا ہوئے ملفوظات لکھے ہیں 12 نو پیدا ہوئے حضرات 9 دی بھی ہے ابو الفدا نے کیا ہے کہ آپ 10 نو پیدا ہوئے محمود پاشا فلکی نے کیا آپ 9 ربیع الاول نو پیدا ہوئے پیر عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ نے فرمایا آپ 10 محرم نو پیدا ہوئے شیعہ نے کیا آپ 17 ربیع الاول نو پیدا ہوئے اے دے اندر اختلاف ہے 2 چیز اندر اختلاف نہیں ہے توجہ میرے وال 2 چیز اندر اختلاف نہیں ایک نبی پاک دی وفات 12 ربیع الاول آپ دی وفات کسے نو اختلاف نہیں بولو کسے نو مولانا احمد رضا خان بریلوی نے بھی لکھیا ہے آپ دی وفات شریف 12 ربیع الاول اللہ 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 یہ دے اندر اختلاف کوئی نہیں یہ دے اندر اختلاف کوئی نہیں لیکن لوگ دوسری گل یاد رکھنا آقا سوموار نو پیدا ہوئے آپ دی ولادت دے دن اندر بھی اختلاف کوئی نہیں آپ سوموار نو پیدا ہوئے یہ دے اندر اختلاف کوئی نہیں اللہ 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 آپ دی ولادت دا دن سوموار آپ سوموار نو کی کر دے سن چنڈیاں لاندے سن جلوس کر دے سن
پہاڑیاں بناندے سن کی کردے سن سال بعد ہر سوموار دا روزہ نبی پاک نے رکھیا ہر سوموار دا سال بعد نہیں ہر سوموار دا نبی پاک نے روزہ رکھیا ہے پوچھیا گیا سونیو تسی سوموار دا روزہ کیوں رکھ دے ہو میری سرکار نے فرمایا حبیب کردگار نے فرمایا آقا فرماتے ہیں میں اس دن پیدا ہویا شکرانے دے طور تے روزہ رکھنا اللہ اکبر کبیرہ مسلمانوں میں عرض کرنا چاہ رہے ہیں میرے پاک نبی صلی اللہ تعالی علیہ وسلم دے آن تو پہلے ہر پاسے ہنیرے چھائے سن ہر پاسے ظلمتاں چھائیاں سن بچیاں روندیاں تے کرلاندیاں نو گڑیاں وچ پوریا جاندا سی اونا بے بس تے مظلوماں لئی اونا بے بس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا کائنات دا سونا امام آیا کائنات دا بن کے امام آیا جید حسن دی جگ وچ تم پہ گئی سارے نبیان دا سلطان آیا اللہ اکبر کبیرہ آؤ لوگوں سنو ذرا مالک کائنات نے کسے بھی نعمت دا ذکر اس انداز اندر نہیں فرمایا جویں میرے مصطفیٰ دا تذکرہ فرمایا لقد من اللہ علی المؤمنین اللہ نے مومنت احسان فرمائے اذ باس فیہم رسولا من انفسہم کہ انہاں دے اندر انہاں وچوں رسول مبعوث فرمایا کیسا رسول عطا فرمایا یتلو علیہم آیاتی جڑا اللہ پاک دے کلام دی تلاوتاں کر کر کے سناندا ہے ویزکیہم جڑا قوم نو پاک کردا ہے انہاں دا تزکیہ کردا ہے ویعلمہم الکتاب والحکمت جڑا کتاب و حکمت دی تعلیم دیندہ ہے الکانو من قبل لفی ضلال مبین میرے نبی دے آن تو پہلے ظلمتاں سن میرے نبی دے آن تو پہلے ہنیرے سن لوگ آکے اپنی داستانہ سنایا کر دے آقا جی جناب دے آن تو پہلے ساڑیاں حالتاں حیوانہ والیاں ساڑیاں حالتاں ڈنگراں والیاں اللہ واللہ اللہ کوئی کہندہ سونیاں میں ستواں دارہ بنا کے پوجے آئے کوئی کہندہ سونیاں میں درخت دی پوجا کردا رہا کوئی کہندا سونیا میں سورج دی پوجا کردا رہا کوئی کہندا سونیا میں چند تاریاں دی پوجا کردا رہا اللہ واللہ اللہ ایک آن والا آیا ہے آ کے میرے مدنی تاجدار نو کہندا سونیا اللہ واللہ اللہ ساڈے خاندان تے برادری دا رواج جناب دے آن تو پہلے ساڈا رواج بن گیا سی اسی بیٹیاں نو سنگا ہی دفن کر دیندے اسی بیٹیاں نو سنگا ہی درگور کر دیندے اللہ واللہ اللہ آقا جی میرے کار اندر بیٹی پیدا ہوئی ہے نا اللہ واللہ اللہ افسوس میں نے اس بات دا ہے میری برادری والے ہیں میرے قبیلے والے ہیں میرے خاندان والے ہیں جم دیاں تیاں ماریاں جم دیاں تیاں دے گلے دبائے لیکن سونے ہاں میرے کلو کتنا بڑا ظلم ہویا ہے کتنا بڑا میں پاپ کمایا ہے چل دی پھر دی گلاں باتاں کر دی بیٹی میں مار بیٹھا اللہ واللہ اللہ برادری منان واسطے رسیا قبیلہ منان واسطے سجنہ تے یاراں نو راضی کرن واسطے قوم تے قبیلے دے رواج نو زندہ کرن واسطے میں اپنی بیٹی دا قتل کیتا ہے میں اپنی بیٹی نو زندہ درگور کیتا ہے ابو ابو پکارن والی بیٹی بابا بابا کہن والی بیٹی سونیت پیاریاں گلا کرن والی بیٹی میرے آنگن دے اندر چل دی میں بڑی سونی لگ دی لیکن سونیا اس بیٹی دی وجہ تو قبیلہ رس گیا سی اس بیٹی دی وجہ تو خاندان ناراض ہو گیا توجہ اس بیٹی دی وجہ تو میرے یار اخیار بن گئے میرے رشتہ دار بھی بیگانے بن گئے میں ساریاں چھڑ دیتا میں ساریاں چھڑ دیتا آقا جی میرا جرم کیے میرے کار اندر بیٹی ہے میرا قصور کیے میرے کار اندر بیٹی زندہ ہے اللہ واللہ اللہ جدو ہر پاسوں رہ گیا نا ہر پاسوں میں بے بس ہو گیا نا سارے ہی میں بلا چھڑے آئے سارے نظرہ چو گرا چھڑے آئے آقا جی میرا دل پتھر ہو گیا میں بیٹی دے قتل دا فیصلہ کر لے آئے اللہ واللہ اللہ انہوں نال لے جانا دور لے جانا اللہ اکبر کبیرہ انہوں دور لے جا کے میں
ہیں مسلمانوں ذرا توجہ فرمانا حاجی عبدالقیوم صاحب اللہ انہاں دی تشریف آوری قبول فرمائے علماء نال بڑا پیار کردے نے بڑیاں محبتاں کردے نے اللہ حاجی صاحب دی محبتاں قبول فرمائے اور قاری سمیع اللہ صاحب نال تے ماشاءاللہ بڑا ہی پیار کردے نے اللہ تعالیٰ انہاں دوواں ویراں دی محبتاں قبول فرمائے آمین تے کہہ دو آمین حضرات سنیے ذرا میرے پاک نبی دے آن تو پہلے کیسیاں جہالتاں میرے پاک نبی دے آن تو پہلے کیسا ظلم ہو رہا ہے کہندا سونیا میں رسیا قبیلہ منان واسطے خاندان نو منان واسطے برادری نو منان واسطے اپنی بیٹی دے قتل دا فیصلہ کر لیا ہے اللہ اللہ دھوکے دے نال میں دور لے گیا دھوکے دے نال میں بیٹی نو دور لے گیا یا تے گڑا بنایا ہے اللہ اللہ یا دوسری روایت ہے پرانا پرانا جاکو آقا جی میں بیٹی نو باسواں تو پکڑے آئے گھڑے دے اندر سٹے آئے نا جدوں میں سٹیا تو میری بیٹی دی چیخاں نکل گئی میری بیٹی ٹائم مار کے رون دیئے چیخاں مار کے رون دیئے آخری جملے میری بیٹی دے آخری گلہ میری بیٹی دیاں بابا نہ مارو میرے بابا نہ مارو اللہ اللہ آقا جی او جدوں میری بیٹی دیاں آخری گلہ جڑی درگور کر لگیاں انہیں چیخاں ماریاں سن او جدوں میں یاد آن دیاں لے میرے دماغ نہ ٹکران دیاں آقا میں بے قرار ہو جانا میں بے چین ہو جانا اللہ اکبر کبیرہ کہندی ہوئے گی نا اللہ اللہ نام سونا چاندی منگا نہ تیرے کولے آواں ایتھے چھوڑ نہ جاویں بابل میں روندی مر جاواں اللہ اللہ بابا جے ظلم تو باز نہیں آنا جس دن روز قیامت ہو سی اللہ دے درباری لب لوانگی تینو بابا اوتے لوانگی بدلے ساری اللہ اللہ ان کانو من قبل لفی ضلال مبین داستان میرے پاک نبی نے آنسو بہا کے سنی او مسلمانوں نبی پاک دے آن تو پہلے کس قسم دیاں ظلمتاں بارش بند ہو جاندی نا بارش می بند ہو جاندہ آج بھی ہندو اندر کئی رسمانے گوبر لے کے نا گویا مجھا دا گویا انہوں بالٹیاں پا کے وچ پانی پا کے پتلا کر کے وچ رنگ پا کے ایک دوسرے تے سڑ دینے اور عقیدہ رکھ دینے بارش آئے گی پاکستان دے مسلمانہ وچ بھی کئی جراثیم موجود نے بارش بند ہو جائے ایک دوسرے تے پانی سڑ دینے اور نہ میرے نبی نے نماز استسقاء پڑھی ہے آپ دی سنت تے عمل کریا کرو بارشاں بند ہو جائیں توجہ میرے وال توجہ ہے بارش بند ہو جاندی پتہ کی کر دے اونٹ لے کے نا اونٹ یا اونٹنی ڈاچی تے کپڑا لے لین دے ڈاچی دی پوشل دے نال انج کپڑا بند دیتا جاندہ ہے ڈاچی دی پوشل نال کپڑا بن کے ٹاکیاں بن کے او دے اتے تیل پایا جاندہ تو جو میرے وال کتھے بنے کپڑا ڈاچی دی ان جان تے حیوانوں بھی پیاری ہوندی ہے نا کی خیال ہے او حیوانوں جان نہیں پیاری ایدی پوشل تے کپڑا بنیا گیا ٹاکیاں بنیا گئیاں تیل پایا گیا اتے اگ لا دین دے یہ اگ ٹاکیاں نو لگ دیئے نا جلدی جدوں دم تے آندی ہے ڈنگر دے جسم نو اگ لگ دیئے حیوان دے جسم نو اگ لگ دیئے نا او آوازاں کڑ دائے تے دوڑ دائے اے لوگ کافر تاڑیاں مار دے ہن بارش آئے گی اس قسم دیاں جہالتاں دا تذکرہ اللہ دا قرآن کر دا کانو من قبل لفی ضلال مبین اللہ اللہ جناب آمینہ کا چاند جب چمکا زمانے میں
جناب آمینہ کا چاند جب چمکا زمانے میں، اللہ اللہ قمر کی چاندنی قدموں، قمر کی چاندنی قدموں پہ ہونے کو نثار آئی، محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی، محمد مصطفیٰ آئے بہار اندر، اے بابیاں دی محبت، بہار اندر بہار آئی، زمین کو چومنے جنت کی خوشبو بار بار آئی، اللہ اللہ حلیمہ دو جہاں قربان ہو تیرے مقدر پر، توجہ فرماؤ ذرا، حلیمہ دو جہاں قربان ہو تیرے نصیبوں پر، حلیمہ دو جہاں قربان ہو تیرے مقدر پر، کیوں تیرے غربت کدے اندر، تیرے غربت کدے اندر رحمت پروردگار آئی، محمد مصطفیٰ آئے بہار اندر بہار آئی، زمین کو چومنے جنت کی خوشبو بار بار آئی، اللہ اللہ بڑی مایوس تھی دائی، توجہ ہے، لگتا ہے توجہ ہٹ گئی ہے، رب دا واسطہ جے توجہ کر لو، پویں اے لے کے توجہ کر لو، توجہ پوری کر لو ذرا، بڑی پیاری گل کہن والا، بڑی مایوس تھی دائی حلیمہ جب گئی مکے، توجہ فرمانا، بڑی مایوس تھی دائی حلیمہ جب گئی مکے، مگر آئی تو لے کر دو جہاں کا تاجدار آئی، دو تین سال پہلے نا میری تقریر سی سعودیہ طائف اندر، طائف شہر اندر تقریر کر کے ہٹیا، ایک دوست ملیا دا نام سی مصطفیٰ بٹ، اللہ دی زندگی چ برکت کرے، کہندا جی میں بنو سعد تو آیا تقریر سنن واسطے، میرے بچے بھی نال آئے نے، تے جے تھوڑی جی تکلیف کرو تے کل میرے کو دعوت کھا لو، تے نالے بی بی حلیمہ دا پنڈ ویکھ لو، نالے بی بی حلیمہ دا، نالے اماں حلیمہ دی بستی ویکھ لو، نالے میری دعوت قبول کرو، میں کیا انا کی پاڑے دو اکھاں، اماں حلیمہ دا پنڈ ویکھاں، اماں حلیمہ دی او نگری ویکھاں، او جتھے میرے کملی والے نو چولے چلائے گئے، جتھے میرے پاک نبی نو لوریاں دتیاں گئیاں، او جیدیاں وادی اندر میرا کملی والا چھوٹی جی چھڑی پکڑ کے دائی حلیمہ دی بکریاں چرایا کر دے سی۔ اچھا یار میں بھی کہنا، تسی بھی کہندے ہو، وہابی دیوبندی سنی سارے کہندے نے بنو سعد قبیلے دیاں دائیاں آئیاں، سارے کہندے نا مکے بچے لین آئیاں نا، بچے ملے بچے لے کے گئیاں، آج تک کسے دائی دا نام سنیا جے؟ بولو کوئی مائی دلال ہاتھ کھڑا کرے کسے دائی دا نام، اور نئی تاریخ دے اوراق نے کسے دائی دا نام محفوظ نہیں کیتا، نام چمکیا تے دائی حلیمہ دا چمکیا، نام چمکیا، بولو دائی حلیمہ دا نام چمکیا تے اماں حلیمہ دا چمکیا ہے، کون حلیمہ؟ آمنہ دلال دی مائی حلیمہ، کون حلیمہ؟ مصطفیٰ دی دائی حلیمہ، کون حلیمہ؟ نبی پاک نو چولے چلان والی حلیمہ، کون حلیمہ؟ نبی نو لوریاں دین والی حلیمہ، کون حلیمہ؟ نبی پاک دا چہرہ چمن والی حلیمہ، کون حلیمہ؟ نبی پاک نو سینے لان والی حلیمہ، اللہ اللہ اللہ، اور ساریاں دائیاں جڑیاں نال آئیاں سن غریبنی سمجھ کے چھڑ گئیاں، کمزور سمجھ
سمجھ کے چھڑ گیا نہیں آؤ چلیے حلیمہ دی سواری کمزور حلیمہ دی سواری نہ ٹر دی نہ ٹرن دین دی ٹائم ضائع کر دی آپ میاں بیوی آ جان گے حالے بچہ نہیں ملیا جدو بچہ ملے گا آ جان گے آپ ٹر چلیے یہ ساریاں دائیاں بنو سعد دیاں چلیاں گئیاں حضرات توجہ فرمانا ذرا یہ ساریاں دائیاں ٹر گئیاں بعد اندر بی بی حلیمہ نو بچہ ملیا اللہ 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 ایسا بچہ ملیا ساری کائنات ایک پاسے اس سونے دی شان ایک پاسے ملیا تے آمنہ دلال ملیا تے بی بی آمنہ دلال ملیا ہے اللہ واللہ اللہ اما سعدیہ نے سواری تے سوار کیتا ہے مسلمانہ نبی پاک دے سوار ہونے دینال انج لگتا ہے جویں اللہ نے سواری دا انجنی بدل چھڑیا ہے طاقتیں بدل چھڑیاں یار جڑی ٹر دی نہیں سی ہن روکیاں رک دی نہیں سپیٹاں بھرتی جا رہی ہے کیوں یہ تے مصطفیٰ سوار ہو گئے ایک میری گل یاد رکھنا او سرکاری والو غیر سرکاری والو چھوٹی سرکاری والو بڑی سرکاری والو فاروق آباد کے علاقے والو پورے علاقے والو ایک گل میری یاد رکھ لو میرا نبی اتنا برکت والا ہے جیڑی سواری تے بھی سوار ہو جائے او سواری کدے پیچھے نہیں رہی دسو میں کی کیا ہے میرا نبی جیدے تے سوار ہو جائے او کدے پیچھے بولو یار جے میرا نبی بچپن اندر اما حلیمہ دی سواری تے سوار ہویا اما حلیمہ دی سواری ساریاں سواریاں نو کٹ گئی جے ہجرت دی رات میرا نبی ابو بکر دے کندھے تے سوار ہویا ابو بکر پوری امت نو کٹ گیا کیوں بھی کٹ گیا ہے کہ نہیں کس نال پیچھے رہا ہے ساری امت نو کٹ گیا ساری امت نو کٹ گیا ہے اللہ واللہ اللہ صحابہ تو چلو ایک گل پھر سناواں گے اما سعدیہ پیچھے رہ گئیاں نال دیاں چھڑ گئیاں کیوں اے دی سواری اے دی سواری ماڑی ہے اے دی سواری کمزور آپاں ٹر چلیے اللہ واللہ اللہ بی بی آمنہ دلال سوار کیتا ہے مسلمانوں برکتاں آ گئیاں رحمتاں آ گئیاں حرکتاں آ گئیاں اللہ اکبر کبیرہ ایک دائی نے پیچھے مڑ کے ویکھیا کہندی نہیں ہے جے لگدا ہے جویں حلیمہ بھی آ رہی ہے نال دیاں کہندیاں چھڑ نہیں چھڑ تینوں کی پتہ ہے او دی مری مکی سواری ہے ماڑی سواری کمزور سواری او ساڈے نال نہیں رل سکدی نہیں یقین کر لو انال دی سواری تے دا خامد بھی بیٹھا ہے اللہ واللہ اللہ ایک گلاں باتاں کر رہی ہیں نے بی بی حلیمہ دی سواری کولوں گزر گئی اما سعدیہ دی سواری کولو گزر گئی ہے اللہ واللہ اللہ مسلمانہ جس سواری نو بھی برکتاں مل گئیاں آمینہ دلال آ گیا ہے رحمت کائنات آ گئے اللہ اکبر کبیرہ لنگی جا سواری کولو تو جو لنگی جا سواری کولو دائیاں نے بلایا یار مٹھی جی سبحان اللہ کہو اللہ جاندہ ہے تو آڈے منہ تے سجدی بڑی ہے پھر کہو اللہ واللہ اللہ لنگی جا سواری کولوں دائیاں نے بلایا نی دس نی حلیمہ تو اے شان کتھو پایا ہے اللہ واللہ میں صدقے جاواں میں قربان جاواں اج میرے کو بھی آقا دی ولادت دی گل سن آمد مصطفیٰ دی بات سن ذرا لنگی جا سواری کولوں دائیاں نے بلایا نی دس نی حلیمہ تو اے شان کتھوں پایا ہے اونا سمجھے آئے گا کوئی وڈا کر لب گیا جڑا سانو نہیں ملیا اونا غریبنی سمجھ کے نوی سواری دے چھڑی ہوئے گی اما سعدیہ کی کہندیاں سواری اگلی پر سوار میں وٹایا سواری اگلی پر سوار میں وٹایا جو سواری اگلی پر سوار میں وٹایا میرا رب نے نصیبہ چمکایا ہے سچ دس نی حلیمہ رل کہن ساریاں نی تو کتھوں شانہ پائیاں گلہ پوچھن ساریاں سچ دس نی حلیمہ رل کہن ساریاں نی تو کتھوں شانہ پائیاں گلہ پوچھن ساریاں نی کیڑا لال اج ساتھوں چھپائی جانیے کیڑی دنیا دی دولت کمائی جانی ہے کیوں اینی تے سواری نو دھڑائی جانی ہے
اللہ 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 حضرات توجہ فرمانا ذرا سچ دس لی حلیمہ سواری کیوں نہیں روک دی جیویں روکنی ہے اوویں پیر زیادہ ہی چک دی کیڑے ہاتھی نو مہاراں کیڑے ہاتھی نو مہاراں پھڑائی جانی ہے کیڑی دنیا دی دولت کمائی جانی ہے اما سعدیہ کی کہندی ہیں تو جو تساں کیتا نہ پسند تساں کیتا نہ پسند یتیم جان کی نی تساں کیتا نہ پسند یتیم جان کی اسا چک لیا جگ تو حسین جان کے نی تساں کیتا نہ پسند یتیم جان کی اسا چم لیا جگ تو حسین جان کے او چن آمنہ دا چولی وچ پائی جانیاں انج لگدا ہے ساری دنیا دی دولت کمائی جانیاں ساری دنیا دی دولت کمائی جانیاں اللہ واللہ اللہ میرے پاک نبی بی بی حلیمہ سعدیہ دے گھر پہنچے اما سعدیہ کہندیاں نے اللہ واللہ اللہ آمنہ دلال نے مینوں کدے ڈسٹرب نہیں کیتا کدے پریشان نہیں کیتا کھان پین دے معاملے اندر کدے بے صبری دا مظاہرہ نہیں کیتا ایڈا صبر والا ایڈا نفیس بچہ سبحان اللہ جدو نبی پاک ٹرن پھرن دے قابل ہوئے نا آخری گل چلنے پھرنے دے قابل ہوئے نا تے بی بی شیمہ کھڑایا کر دیا سن نا چولے چلانے پیار کرنا محبت کرنی ٹرنا سکھانا کینے بلا بی بی شیمہ کی لگ دی نبی پاک دی رضائی پہن دودھ دی پہن ایک دن ہے ایسا کہ کھڑان دی نے کتے دور لے گئی میں اتھے ویکھیا بڑے پتھر پہنے صدیاں دے پہنے حضرات میں تصورات دی دنیا اندر کھو گیا ایو پہاڑ نے ایو پتھر نے جیدے سائے تھلے جیدی اوٹ دے نیچے اما سعدیہ بی بی شیمہ اپنے ویر محمد نو کھڑایا کر دی پیار کریا کر دی حضرات توجہ کرنا ایک دن نک دے کھڑانی ہے وہ موضوع قرآن دے موضوع تے ہے حضرات گرامی گل پیار نہ سننے والی اللہ واللہ اللہ گل پیار نہ سننے والی بی بی شیمہ دور لے گیاں کنوں بولو میرے تیرے میارے آقا صلی اللہ علیہ وسلم نو کھڑان واسطے لے گیاں تے بی بی حلیمہ تلاش کر دیاں پھر دیاں میں نیشیمہ نی کتھے چلی گئی نیشیمہ اللہ واللہ اللہ لب دیاں دور آئیاں نا اللہ واللہ اللہ ایک پتھر دی اوڑ دے سائے تھلے پہن پرا کھیڑ رہے نے اللہ واللہ محبت دے انداز پہن پرا کھیل رہے نے آکے بی بی حلیمہ ناراض ہوئیاں نیشیمہ دور نہ لے کے آیا کر انی دور نہ لے کے آیا کر انی گرمی توپچ نہ لے کے آیا کر اللہ واللہ اللہ اے دی امی آمنہ نے بڑی تقیدہ کی تیاں سن میرے شہزادے نو تور نہ جان دئی میرے پتر نو بھکھیا نہ رہن دئی میرے لال نو پیاسیا نہ رہن دئی اللہ واللہ نی حلیمہ میرے پتر دا خیال کری اے دا ابو فوت ہویا ہے ابا زندہ ہوئے تے بچیاں دے پیچھے جاندہ ہے اے دے پیچھے آن والا اے دا بابا دنیا تے موجود کوئی نہیں اے دا خیال کری ادن المحبتاں کری اللہ واللہ اللہ تے بی بی شیمہ کی کہنیاں نے اما تو کیڑی توپ دیاں گلاں کرنی ہے کہ تپے نہ لے کے آیا کر اللہ واللہ اللہ اما جی میں کئی وری تپے بھی لے کے آ جاواں او توجہ کرو سرکاری والو ضلع شیخو پورا والو امی جی میں کئی بار اپنے مکی ویر محمد نو توپے بھی لے کے آ جانیاں آسمان دیاں بدلیاں میرے ویر تے آ کے چھاں کر دیں دیاں نے آسمانہ دیاں بدلیاں کہ میرے ویر تے چھاں کر دیں دیاں نے اتنی شان والا میرا ویر ہے اتنی عصمت والا میرا ویر ہے اللہ واللہ اللہ آنو تے شانو سونا سارے جہانو سونا اے اوہی رات ہے جنہیں ریگل چوک ہلایا اور تو ایڈا ٹھنڈا تے ماٹھا محبت کر میرے نبی نال نعت شریف سن سرکار مدینہ دی صرف 2 شعر سنانے نے بات ختم کریے جنہاں نے چوک دا کیا ہے نا
ہاتھ جوڑ کے گزارش کرانگا وہ پھر انشاءاللہ اللہ کدے موقع دے گا ضرور سناواں گا تہاڈی محبت نو سلام کرنا تہاڈے پیار نو سلام کرنا تسی میرے نال پیار کر دیو اللہ تہاڈے نال پیار کرے حضرات گرامی توجہ فرمانا آنو تے شانو سونا سارے جہانو سونا خالد تو سن لے آکے خالد تو سن لے آکے ایک نغمہ حضور دا مولا دکھا دے سب نو مدینہ حضور دا امت دا آیا والی موڈے تے کملی کالی موڈے تے کملی کالی سب نبیاں تو آلہ لوگ سب نبیاں تو آلہ لوگو ہے رتبہ حضور دا مولا دکھاوے سب نو آخری جملہ لڈیاں نہ پایا کر نہیں سمجھ آئی کہہ دیو لڈیاں نہ پایا کرنا جشن منایا کر ویرا اپنایا کر ویرا اپنایا کر طریقہ حضور دا ویرا اپنایا کر طریقہ حضور دا